سارے احباب خصوصی دعا بیماراں واسطے، پریشاناں واسطے، مقروضاں واسطے، بے اولاد حضرات واسطے اور فوت شدگان واسطے اور پورے عالم اسلام واسطے خصوصی دعا فرماؤ۔ کئی فوت شدگان دے بارے احباب نے کیا ہے، دعاواں کر رہے ہیں۔ ساڑھے محترم میاں عبدالخالق صاحب اجویری تاج کلونی والے، وہ بھی اس سال ساڑھے نال موجود نہیں، اللہ کریم مغفرت فرمائے۔ اور بھی ساڑھی مسجد کئی نمازی تمام عالم اسلام واسطے جو زندہ نے یا فوت ہو گئے نے، اجتماعی دعا ہوئے گی انشاءاللہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم انا نشہد بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ یا حی یا قیوم برحمتک نستغیث، حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولا ونعم النصیر۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحیم۔ اللہ ساری دنیا آخرت بہتر فرما، اللہ سانو دین و دنیا دیاں نعمتاں عطا فرما، اللہ سانو دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرما، اللہ سانو ساریاں نو 5 وقت دے پکے نمازی بنا، اللہ ساڑے بیوی بچیاں نو نمازی بنا، اللہ ساڑے بھیناں بھائیاں نو نمازی بنا، اللہ ساڑے یاراں دوستاں نو نمازی بنا، اللہ سانو نمازیاں دا دوست بنا دے، اللہ نمازیاں نو ساڑے دوست بنا دے، اللہ ساڑے روزے ساڑیاں نمازاں قبول فرما، اللہ سہریاں افطاریاں کرنیاں کرانیاں قبول فرما، اللہ ساڑے قیام تلاوتاں ذکر و اذکار تے صدقہ خیرات قبول فرما۔ اللہ اسی عبادات کیتیاں نے اپنی حیثیت دے مطابق، اپنی استطاعت دے مطابق، اللہ اسی نیکیاں کیتیاں نے اپنی طاقت دے مطابق، اللہ تو اپنی شان دے مطابق سانو اجر عطا فرما، اللہ تو اپنی شان دے مطابق سڑیاں نیکیاں قبول کر کے اجر کریم عطا فرما۔ اللہ سانو جب تک زندہ رکھیں اسلام اتے زندہ رکھیں، اللہ اسلام دے اتے استقامت نصیب فرما، اللہ جب تک زندہ رکھیں اسلام اتے، اللہ جدو موت آئے ایمان والی موت نصیب فرما، اللہ سانو ساریاں نو حسن خاتمہ نصیب فرما، اللہ سانو مرد وقت کلمہ شہادت پڑھن دی توفیق عطا فرما، اللہ ساڑا ساریاں دا انجام بہتر فرما، اللہ ساڑا خاتمہ ایمان تے فرما، اللہ جو مسلمان بیمار نے اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ اس عید دے اجتماع دے اندر جو مرد و خواتین بیمار، اللہ اپنی رحمت نال سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ اے او موقع ہے جتے تیریاں رحمتاں برسدیاں نے، اللہ جتے تو روزے داراں نو اجر دے نال تے فضل دے نال تے رحمت دے نال نوازنا ہے، اللہ اس مجمع اندر جو مرد و خواتین بیمار، اللہ سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ جڑے تیرے بندے بندیاں دوائیاں کھا کھا کے تھک گئے،
اللہ ڈاکٹراں کول جا جا کے تھک گئے اللہ یہ ساڈا ایمان ہے کہ دنیا تے صرف دوا خانے نے شفا خانہ کوئی نہیں اللہ شفا خانے دا مالک تو ہے اللہ اپنے بندیاں نو شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ اندرونی بیرونی جسمانی روحانی بیماریاں دور فرما اللہ جو انہاں دے عزیز و اقارب رشتہ دار بیمار اللہ جو ساڈے احباب و اعزاء اقارب بیمار ہسپتال اندر گھراں اندر اللہ سب نو اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ مقروضاں نو قرضے ادا کرن دی توفیق عطا فرما اللہ مقروض بندیاں دی مدد فرما اللہ انہاں نو قرضیاں تو خلاصی عطا فرما اللہ جنہاں کول اپنے گھر نہیں اللہ اپنے گھر والی نعمت عطا فرما اللہ جو کرائے تے رہندے نے اللہ جنہاں دے گھر چھوٹے نے اللہ اپنی رحمت دے نال وسیع و عریض اپنے گھر عطا فرما اللہ جو بے روزگار نے اللہ انہاں نو اچھے روزگار عطا فرما اللہ اپنے بندیاں نو رزق حلال چولیاں پر کے عطا فرما اللہ سانو رزق حلال وافر عطا فرما اللہ دنیا تے کسے بندے نو بندے دا محتاج نہ بنائی اللہ سانو اپنے ہی دردہ مانگت بنا اللہ سانو اپنے کولوں ہی منگن والا بنا اللہ اپنے کولوں منگن والا تے اپنے بندیاں دے سامنے ونڈن والا بنا دے اللہ رزق حلال وافر عطا فرما اللہ جو بے اولاد نے اپنی رحمت دے نال اولاد نرینہ عطا فرما اللہ جڑے بھائی اس نعمت تو محروم نے اللہ جنہ بہناں دیاں گوداں خالی نے اللہ اپنیاں رحمتاں کر دے اللہ کئی والدین اپنیاں بیٹیاں دے بارے اس معاملے اندر پریشان اللہ اپنیاں رحمتاں فرما اللہ سانو یہ پتہ ہے کہ تو اختیارات دا مالک ہیں ساریاں مرضیاں قوتاں طاقتاں تیریاں ہی نے اللہ پر تیرے بندے گل نہیں سمجھ دے اللہ اسی تیرے اگے التجاواں کرنے جو اولاد دی نعمت تو محروم نے نیک اولاد عطا فرما اللہ تو تے اولاد تو پاکیں تینوں اولاد دی لوڑ کوئی نہیں اللہ تیرے بندیاں واسطے بہت بڑی نعمت ہے اے مٹھا میوہ اللہ اولاد نرینہ عطا فرما اللہ ساڑھے حاجی ابراہیم صاحب دے بچے جو اولاد دی نعمت تو محروم نے اللہ اولاد نرینہ عطا فرما اللہ ساڑھے بھائی ارشاد صاحب دی بیٹی اللہ ساڑھی تیرانی اولاد دی نعمت تو محروم ہے اللہ اولاد نرینہ عطا فرما اللہ جنہاں نو صرف بیٹیاں ہی دتیاں نے اللہ نیک بیٹے بھی عطا فرما اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے اللہ انہاں دیاں بیٹیاں دے نصیب اچھے فرما اللہ جو بہناں بیٹیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے اللہ اچھے اسباب پیدا فرما اللہ جو تیاں پتراں دے رشتیاں دی وجہ تو پریشان نے اللہ اچھے اسباب پیدا فرما اللہ بیٹیاں بیٹیاں دے نصیب اچھے فرما اللہ سڑیاں اولاداں دے مستقبل روشن فرما اللہ جنہاں نو اولاداں دتیاں نے انہاں دیاں اولاداں نیک بنا دے اللہ سڑیاں اولاداں نو سڑیاں اکھاں دی ٹھنڈک بنا دے اللہ سڑیاں اولاداں نو دنیا آخرت دے اندر سڑی عزت اور سڑی نیک نامی دا سبب بنا اللہ سڑی جان سڑا مال سڑی اولاد اللہ اپنے دین واسطے قبول فرما اللہ ساڑی جان ساڑا مال ساڑی اولاد اللہ اپنے دین دے رستے تے لگا دے اللہ ساڑیاں نسلاں ساڑیاں اولاداں اللہ دین نال وابستہ کر دے اللہ
جتنے بھی مسلمان جتھے جتھے پریشان اللہ تمام پریشان مسلمانہ دی مدد فرما اللہ جڑے فوت ہو گئے انہاں دی بخشش فرما اللہ جو دنیا تو چلے گئے اللہ انہاں نو معاف کر دے اللہ جو دنیا تو چلے گئے اللہ انہاں دی مغفرت فرما اللہ جنہاں دے ساڑے عزیز و اقارب بہنا بھائی رشتہ دار والدین دنیا تو چلے گئے اللہ سارے نو معاف کر دے اللہ جنہاں دے ماپے دنیا تو چلے گئے اللہ انہاں دے ماپیاں دیاں قبراں جنت دے باغ بنا دے اللہ انہاں دے والدین نو جنت دے اندر اللہ مقام نصیب فرما اللہ جنہاں دے باپ دنیا تو چلے گئے اللہ او ساڑے باپ جو ساڑے اتے رحمت دا سایہ سی اللہ او باپ جو ساڑی عزت واسطے ترقی واسطے خود محنتاں مزدوریاں کر دے رہے اللہ اج تیرے کل چلے گئے ساڑے کل اس تو علاوہ اج عید دے دن انہاں نو دین واسطے کوئی تحفہ نہیں اللہ انہاں نو معاف کر دے اللہ اج عید دا دن او ساڑے باپ جو ساڑے واسطے عید دیاں خوشیاں لئی بڑے قیمتی تحفے دین دے رہے اللہ آج ساڑے گل دین واسطے دعا تو علاوہ کوئی تحفہ نہیں اللہ انہاں نو معاف کر دے اللہ او ساڑیاں ماما جنہاں سانو جنم دیتا جنہاں ساڑے واسطے دن رات ایک کیتا اپنا آرام تے نیند نو قربان کیتا اللہ جنہاں اپنی زندگی ساڑے واسطے وقف کر دیتی اللہ ساڑے کو اس تو علاوہ کوئی تحفہ نہیں اللہ ساڑیاں ماما نو معاف کر دے اللہ ساڑے والدین نو معاف کر دے اللہ ساڑے والدین نو معاف کر دے اللہ یہ تیرا نظام ہے تیرا قانون ہے کہ جڑا چلا جائے پھر دوبارہ واپس نہیں آندا اللہ جنہ تو بغیر ساڑا ایک پل نہیں سی گزردا اللہ ہن تے عیداں وی انہاں تو بغیر ہی ویکھڑیاں پئی تھی اللہ انہاں نو معاف کر دے اللہ خوشی دے موقع تے یاداں بہتیاں ہوندیاں نے اللہ انہاں نو معاف کر دے اللہ ساڑے والدین نو معاف کر دے اللہ ساڑے عزیز و اقارب نو معاف کر دے اللہ ساڑے یاراں دوستاں نو معاف کر دے اللہ جنہ دے والدین زندہ نے صحت و سلامتی والی لمبی عمر عطا فرما اللہ اے نعمتاں کیڑا صدا رہندیاں نے اللہ قدر کرن دی توفیق عطا فرما اللہ جنہ کو لے نعمت ہے وے اللہ قدر کرن دی توفیق عطا فرما اللہ انہ دے والدین نو صحت والی سلامتی والی ایمان و برکت والی لمبی عمر عطا فرما اللہ جنہ کل والدین ہیں نے اللہ خدمت دی توفیق عطا فرما اللہ سانو ساڑے والدین نو ساڑیاں اولاداں نو ساڑے عزیز و اقارب نو معاف کر دے اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہ پورا رمضان گزارے آئے اپنی طاقت دے مطابق تیری عبادت دے اندر اللہ اج مزدوری لین دا دینے اللہ مزدوری کر کے مالکہ مزدوری لین واسطے بیٹھے نے اللہ سانو معاف کر دے اللہ کسے نو خالی نہ موڑی اللہ اج جڑیاں بندیاں نو تو معاف کرنا ہے انہاں وچ ساڈا نام بھی شامل کر دے اللہ سانو ساریاں نو معاف کر دے اللہ سانو جہنم تو آزاد کر دے
اللہ سانو جہنم تو آزاد کر دے اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہ ساڑے والدین نو جہنم تو آزاد کر دے اللہ ساڑے والدین تے بیمار ہون تے ساڑے کولوں بیماری نہیں ویکھی جاندی اللہ اگ وچ سڑ دے کیویں ویکھاں گے اللہ ساڑے والدین نو معاف کر دے جہنم تو آزاد کر دے اللہ ساڑے امی ابو جہنم تو آزاد کر دے اللہ ساڑے پینا پائی جہنم تو آزاد کر دے اللہ ساڑے اہل و عیال جہنم تو آزاد کر دے اللہ ساڑا کوئی بچہ بیمار ہوئے تے سانو ساری ساری رات نیند نہیں ہوندی اللہ ساڑے بچے جہنم بچ سڑن اسی کیویں ویکھاں گے اللہ ساڑیاں اولاداں جہنم تو آزاد کر دے اللہ تیرے نبی نے فرمایا ہے کہ تو 17 ماواں تو زیادہ اپنے بندیاں نال پیار کرنا ہے اللہ اسی دنیا تے کوئی ماں ایسی نہیں ویکھی جڑی اپنے بچے نو اگ وچ سڑدا ویکھ لوے اللہ 17 ماواں تو بہتا پیار کرنے والیا سانو جہنم تو آزاد کر دے اللہ 17 ماواں تو بہتا پیار کرنا ہے سانو جہنم وچ کیویں سٹے گا اللہ سانو جہنم تو آزاد کر دے اللہ سانو جنت الفردوس دے حقدار بنا دے اللہم انا نسألک جنت الفردوس اللہم انا نسألک جنت الفردوس اللہم انا نسألک جنت الفردوس اللہ اس مرکز نو قیامت دی صبح تک آباد فرما اللہ اس مرکز نو پورے علاقے واسطے ہدایت دا سبب بنا اللہ جنہ تیرے بندیاں نے جگہ دیتی تامن کیتا تیرا ایک گھر بنایا ادیاں بنیاداں رکھیاں اللہ ساریاں دے جنت محل بنا دے اللہ جڑے تیرے بندے انہوں آباد کر دے دنیا تو چلے گئے اللہ انہاں دے جنت محل بنا دے اللہ جڑے تیرے بندے انہوں آباد کیتی بیٹھے نے دن رات محنت کوشش کر دے نے پیسہ لگان دے نے وقت دین دے نے اللہ تو انہاں نو آباد فرما اللہ تیرے بندے بندیاں تیرے در تے ہاتھ پلا کے بیٹھے نے اللہ انہاں سارے نو آباد فرما اللہ انہاں سارے دے رزق اندر مال اندر کاروبار اندر اولاد اندر رحمتاں برکتاں نازل فرما اللہ رحمتاں برکتاں عطا فرما اللہ سارے دے جان مال اولاد دیاں حفاظتاں فرما اللہ پوری دنیا دے مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ مظلوم کشمیر دے ہون فلسطین دے ہون چیچنیاں بوسنیاں دے ہون ایران و افغانستان دے ہون اللہ پوری دنیا تے جتے جتے مسلمان مظلوم نے اللہ مدد فرما اللہ پوری دنیا دے مظلوم مسلمانہ دی مدد کر دے اللہ اسلام اور اہل اسلام نو عزت اور غلبہ نصیب فرما اللہ کفر اور اہل کفر نو نیست و نبود فرما اللہ کفر دیاں طاقتاں نو نیست و نبود فرما اللہ اسلام اور اہل اسلام نو عزت اور غلبہ نصیب فرما اللہ ساڑے وطن عزیز پاکستان دی حفاظت فرما اللہ پاکستان دے چپے چپے دی حفاظت فرما اللہ پاکستان نو تا قیامت آباد فرما اللہ پاکستان دے حکمراناں نو ہدایت نصیب فرما پاکستان دے محافظاں دیاں حفاظتاں فرما اللہ میرے وطن عزیز پاکستان دے اداریاں دی حفاظت فرما اللہ ساڑی پولیس ساڑی فوج ساڑی رینجر اللہ میرے وطن عزیز دے جتنے ادارے اللہ ساڑے اداریاں دی حفاظت فرما
اللہ میرے ملک دے محافظاں دی حفاظت فرما، پہرے داراں دی حفاظت فرما، چوکیداراں دی حفاظت فرما، جو سرحداں تے کھلو کے اللہ وطن عزیز دی حفاظت کر رہے نے، اللہ انہاں جواناں دی حفاظت فرما۔ اللہ او پولیس اور فوج دے رضاکار جو عید دے دن بھی اپنے گھر تے بیوی بچے چھڑ کے اللہ ساڑی سکورٹی تے کھلوتے نے، اللہ انہاں جواناں دی حفاظت فرما، اللہ انہاں دیاں محنتاں قبول فرما۔ اللہ میرے ملک دے چپے چپے تے کونے کونے دی حفاظت فرما، پاکستان نو اندرونی بیرونی دشمناں کولوں محفوظ فرما۔ اللہ میرے وطن دے اندرونی بیرونی دشمناں دا بیڑا غرق کر دے۔ اللہ پاکستان دے حکمراناں نو سربراہاں نو ہدایت نصیب فرما، انہاں نو اسلام اور پاکستان دی خدمت دی توفیق عطا فرما۔ اللہ سانو عمر فاروق جیسا بہادر اور مجاہد حکمران عطا فرما۔ اللہ سانو ساریاں نو بار بار مکے مدینے دی حاضری نصیب فرما۔ اللہ سانو رمضان المبارک دے عمرے نصیب فرما۔ اللہ سانو بار بار حج عمرے دی سعادت نصیب فرما۔ اللہ ہر کلمہ پڑھنے والے نو اپنی زندگی اندر ضرور مکہ اور مدینہ وخا۔ اللہ جو منگیا عطا کر دے، جو نہیں منگ سکے سانو لوڑے بن منگیا ہی عطا فرما۔ اللہ ساڑیاں ضرورتاں ساڑیاں حاجتاں بن منگیا ہی پوریاں فرما۔ اللہ عید دا روزے تیرے بندے بندیاں نے تیرے سامنے ہاتھ پلائے نے، سوالی فقیر تے مانگت بن کے بیٹھے نے، اللہ جڑیاں آساں امیداں دل چ لے کے بیٹھے نے ساریاں ہی پوریاں کر دے۔ اللہ کسے نو اپنے در تو خالی نہ موڑی، ساڑیاں چولیاں اپنی رحمت نال بھر دے۔ اللہ ساڑے اٹھے ہوئے ہتھاں دی لاج رکھ لے۔ اللہ قضی حوائجنا و حوائج المسلمین۔ اللہ ساڑا سارا پورے دا پورا رمضان قبول فرما۔ اللہ آئندہ رمضان پھر ساڑے نصیباں اندر فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ اللہ جڑے بندے تیرے رستے دے اندر پوری دنیا تے اللہ جتھے جتھے تیری راہ دے اندر اپنی جان قربان کر گئے، اللہ انہاں دیاں قربانیاں قبول فرما، ساڑے شہداء دیاں شہادتاں قبول فرما، ساڑے علماء دیاں قربانیاں قبول فرما۔ اللہ مجاہدین جتھے جتھے تیرے رستے اندر جہاد کر دے، جانہ دا نظرانہ دے گئے، اللہ شہادتاں قبول فرما۔ پوری دنیا دے مجاہدین اسلام دی مدد فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ میری طرفوں احباب انتظامیہ دی طرفوں تمام خواتین و حضرات نو بہت بہت عید مبارک۔ تقبل اللہ منا ومنکم صالح الاعمال۔ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا
وسبحان الله بكرة وأصيلا الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد اللہ اکبر اللہ اکبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد اللہ اکبر اللہ اکبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد اللہ اکبر اللہ اکبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد اللہ اکبر اللہ اکبر الله أكبر الله
أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا
والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد اللہ اکبر اللہ اکبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا